اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نیندر فجر دی قضا نماز کردے، شیطان دیاں تمبواں تانیاں نوں۔ نیندر فجر دی قضا نماز کردے، شیطان دیاں تمبواں تانیاں نوں۔ تے عزرائیل سرے تے گھوردا اے، او چھڈ جاونا ای انہاں زمانیاں نوں۔ اک واری فیر سوہنے رب دی پیاری صبح مبارک ہو۔ حضرت پیر مولا علی علیہ السلام دا قول آ، جیہڑا اج تہاڈے نال ڈسکس کرنا۔ جناب مولا علی سرکار فرمایا کہ سورج دیاں کرناں زمین تے آؤن توں پہلاں اپنا بستر چھڈ دیا کرو، کیونکہ ایہہ اوہ ویلا وا جدوں رزق دی تقسیم کیتی جاندی آ، ایہہ اوہ ویلا وا جدوں تندرستی تقسیم کیتی جاندی آ، ایہہ اوہ ویلا وا جدوں خوش قسمتی تقسیم کیتی جاندی آ، ایہہ اوہ ویلا وا جدوں انسانیت تقسیم کیتی جاندی آ، ایہہ اوہ ویلا وا جدوں ترقیاں دتیاں جاندیاں، ایہہ اوہ ویلا جدوں عروج دتا جاندا وا، ایہہ اوہ ویلا جدوں عزت بخشی جاندی آ۔ تو میرے پیر دا ایہہ قول آ کہ سورج دیاں کرناں زمین تے آؤن توں پہلاں اٹھ جایا کرو، اکھ کھول لیا کرو، غفلت چھڈ دیا کرو، بسترا چھڈ دیا کرو تے بارگاہ صمد چ اپنا سر سجدے چ رکھ دیا کرو۔ تو عہد کریے، اج توں بعد اللہ دی بارگاہ چ فریاد کریے کہ مولا، میرے پیر دا جیہڑا ایہہ قول آ، ایہدے تے سانوں عمل کرن دی توفیق دے۔ رب العزت اپنے انہاں پیاریاں دے صدقے ہی تے ظاہر ہویا وا۔ اللہ تبارک و تعالیٰ اپنے انبیاء دے وسیلے نال ہی تے ظاہر ہویا وا۔ اپنے انبیاء نوں تے انہاں نے آکھیا، اللہ دی ذات نے، کہ انہاں نوں دسو کہ میں اک واں۔ تو میرے پیر دا ایہہ قول آ کہ سورج دیاں کرناں زمین تے آؤن توں پہلاں اپنا بستر چھڈ دیا کرو۔ آجو رل کے عہد کریے، بارگاہ صمد چ دعا کریے کہ مولا، سورج دیاں کرناں زمین تے آؤن توں پہلاں ساڈی اکھ کھل جایا کرے، اسیں نیند والی غفلت توں دور ہو جایا کریے، اسیں بیداری ول آ جایا کریے، اسیں اوہ نظارے لین والے پاسے آ جایا کریے، اسیں صبح صادق دا نظارہ کریا کریے، کیونکہ کیا خوبصورت ویلا اے، کیا ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی آ، کیا ایہہ برکت والا ویلا اے، کیا برکت دا نزول پیا ہوندا نظر آؤندا وا۔ تو صبح دا ایہہ پیغام مکھن جٹ دی زبانی۔ تو اپنے میزبان مکھن جٹ نوں اجازت دیو۔ اللہ دی ذات تہانوں اپنے حفظ و امان چ رکھے، ضرورت دا رزق دیوے، تندرستی دیوے، توانائی دیوے، زندگی دیوے۔ اج دے دن دی تمام برکات تہاڈیاں جھولیاں چ پا دیوے۔ اللہ دی ذات غم، مصیبتاں، پریشانیاں دور فرما دیوے۔ بڑی مہربانی۔ السلام علیکم۔ اللہ حافظ۔